الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھیے صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد انتہائی معزز و محترم حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ایصال ثواب چوہدری محمد نسیم صاحب دی والدہ مرحومہ مغفورہ دی ایصال ثواب دے سلسلہ اچھے اللہ کریم دی بارگاہ چو دعا ہے اللہ حضور دے والدین دا صدقہ مرحومہ دے درجات دی بلندی فرمائے. وقت کافی گزر گیا، میں زیادہ دیر آپ احباب دی سما خراشی نہیں کرنی. بڑے لمبے سفر تو میں اسلام آباد تو آ رہے ہیں اور میں سفر تے دوبارہ جانا ہے. ایک دو حدیث پاک عظمت والدہ دے حوالے نال سماعت فرماؤ. ظہر دی نماز دا وقت بھی بالکل قریب ہے. قرآن مجید فرقان حمید دی آیت پاک پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ کریم نے ارشاد فرمایا: انشکر لی ولوالدیک، فرمایا میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی شکر ادا کرو. قرآن مجید دے اندر 3 آیات ایسی آنے کہ علماء نے فرمایا ان آیات دے ایک حصے تے عمل کریے ایک تے نہ کریے. تو اللہ فرما دے کہ جس حصے تے عمل کیتے میں وہ بھی قبول نہیں کردا. پہلی آیت پاک اللہ کریم نے فرمایا: اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز قائم رکھو اور زکوٰۃ ادا کرو. اگر کوئی مسلمان نماز دے پڑھے زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے مینوں تیرے سجدیاں دی لوڑ نہیں. اور اگر کوئی زکوٰۃ ادا کرے نماز دا منکر ہو جائے تو خالق فرماتا ہے مینوں تیرے مال دی لوڑ نہیں. میری بارگاہ دا قرب چاہنے تے اقیم الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر. دوسری آیت پاک اللہ کریم نے فرمایا: اطیعوا اللہ واطیعوا الرسول، اللہ دی بھی اطاعت کرو تو رسول دی بھی اطاعت کرو. اگر انسان اللہ دی اطاعت کرے، عبادت کرے، فرما برداری کرے مگر رسول کریم نہ رشتہ توڑ لوے، اللہ فرماتا مینوں تیری اطاعت دی لوڑ نہیں. خالق کائنات نے محبت دا اصول بنا دیتا کہ محبوبہ جڑا تیرا ہے او ساڈا ہے، جڑا تیرا نہیں او ساڈا نہیں. تیسری آیت پاک اللہ کریم نے فرمایا: انشکر لی ولوالدیک، میرا بھی شکر ادا کرتے ماپیاں دا بھی کر. اللہ فرماتا میرا لاکھ شکر ادا کر جے ماپیاں دا نہ فرمانے.
میں اپنا کیتا شکر بھی قبول نہیں کردا میری بارگاہ دا قرب چاہنے تے نماز بھی پڑھ زکات بھی دے میری بھی عطایت کا رسول دی بھی کر دے شکر میرا ادا کرنا نال ماپیاں دا بھی کری جا اور قرآن مجید دی صرف ایک ہی آیت نہیں قرآن پاک دی متعدد آیات بینات اندر اللہ کریم نے جتھے اپنا ذکر کیتا نال ماپیاں دا کیتا جتھے ماپیاں دا کیتا نال اپنا کر لیا عرض کیتی یا اللہ وجہ کی ہے اپنی عبادت دے نال ماں باپ دا ذکر ضرور ہے تو خالق کائنات نے دسیا کہ ایک لات تے کھلو کے تو ساری رات نفل پڑھدا رہے یہ صبح اٹھ کے ماں پیاں دا نا فرمانے مینوں تیری رات دے جگراتے دی لوڑ نہیں ہاں رات ستیاں گزر جائے صبح اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چوم تیری ستی رات بھی میں ساری عبادت چ شمار کر لوا گا یہ میری بارگاہ دا قرب جانا ہے ان قرآن مجید اللہ کریم نے ماں باپ نو کتھے کتھے اپنی عبادت چنار رکھیا پڑھا قرآن بھائی میں پہلی مرتبہ تواڈی زیارت لئی حاضر ہویا قاری بنی امین صاحب میری بڑی محبت والے نے انہوں نے پتہ ہے کہ میرے کو وقت نہیں ہوتا پورا سال دو سال مگر یہ جڑا تواڈا بیلی چودھری نسیم صاحب دا باہر ہے اودی بڑی پرفزور فرمائش ہے کہ آسی صاحب ضرور آنا ہے میں بڑی معذرت کی تھی کہ میں بڑا تھکیاں بھائی آج شب برات بھی ہے 5 پروگرام میں رات نو کرنے نے ہون بھی میں اسلام آباد تو آ رہا ہوں تو میں بڑے ہی انکار کیتا مگر اتنی سفارشاں پتہ نہیں میں سمجھدا سا کہ کتھوں انیاں سفارشاں نوجوان لائے یا میرے واسطے میں حاضر ہو گیا تھوڑا جا مینوں ذوق دیو میں تہانوں مدینے دی گلی چ چھڈ کے آ جاواں جڑا بول سکدا اونچا بولے سبحان اللہ جڑا ہاتھ چک سکدا چک کے بولے سبحان اللہ جڑا نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولے سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرمایا عبادت قریب کرتے ماں پہ نال حسن سلوک کر اس صرف میرے تو ہاڑے واسطے نہیں اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اے مسلمانوں تو ہاڑے نالی نہیں میں بنی اسرائیل کو بھی پکا تے پیڑا وعدہ لیا کہ اے اولاد یعقوب علیہ السلام عبادت میری کرے آجے تے ماں پیاں نال حسن سلوک کرے آجے اور ایک گل بنی اسرائیل دی سن لو ایک امت مصطفیٰ دی سن لو باقی گلہ پھر حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی پہاڑاں چ پیدل سفر فرما رہے ملک انطاکیہ تو ملک شام وال جا رہے علامہ شفوری فرما دینے کہ حضرت موسیٰ نو پہاڑاں چ تھکاوٹ ہو گئی عرض کی تھی یا اللہ تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما اللہ فرما موسیٰ اس پہاڑی دے پیچھے چلے جاؤ ایک درویش بیٹھا ہے ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو کلیم ربانی فرما دینے جدو میں پہاڑی دے پیچھے گیا تے پہاڑی دے اوٹ چک ولی بیٹھا ہے اکھیاں باندھنے یاد الہی پہ کر دے تسبیحات پہ پڑھ دے تے مالک نہ لو لائی بیٹھا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے حضرت موسیٰ فرماتے نے میں بابے دے قریب جا کے آکھیا بابا السلام علیکم بابے آنکھ کھول کے موسیٰ والے وے کہتے کہنے لگا جی موسیٰ علیکم السلام حضور بے جو آپ فرماتے نے میں بیٹھ گیا تھے بابا اکھیاں بند کر کے پھر یاد الہی کر دے آپ فرماتے نے میں نے خیال آیا اس بابے نو میں ملیا پہلی بار اس علاقے جو پہلی بار گزریا انہوں میرا نام کنے دسے آپ فرماتے نے میں دل جو سوچ رہا تھے بابا اکھ کھول کے پھر میرے والے ویکھیا تو کہنے لگا نبی اللہ جڑا تینوں میرے کو بھیج سکتا ہے منو تیرا نام نہیں دس سکتا انہاں کہہ کے بابا پھر اکھیاں باندھتے یاد الہی کر دے کلیم ربانی فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھر
پہاڑ سجے کھبے ویکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں بستی آبادی شہر کوئی نہیں یہ بابا سواری کتھوں لے آ کے دے گا فرماد نے میں دل جو سوچ رہا تھے بابے پھر میرے والے ویکھیا تو کہنے لگا موسیٰ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا میں جتھوں مرضی لے آ کے دے ماں بابا پھر اکھیاں بند کر کے یاد الہی کرن لگ پیا تے کلیم ربانی فرماد نے میں سوچی پہ گیا میرے دل وچ جھاتیاں پہ مار دے یہ کون ہے سنو کریم آقا علیہ السلام نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ حضور نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی متھے دی اکھا نہ ویکھ دیو او خدا دے نور نہ ویکھدا ہے اللہ دے نبی موسیٰ فرما دینے بڑی دیر تک میں بابے دے قریب بیٹھا رہا یاد الہی کردہ رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اے اکھیاں دے وے پھر لاوے جانن نوروں اے بلیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں اللہ دے نبی فرما دے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے میرے والے ویکھ کے کہنے لگا حضور سواری آ جائے تھوڑا جا اور حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تسی آؤں دے لنگر دے آسرے تھوڑا جا آسرہ گھنوں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گاؤں جاتا ہے ودی نو ستہ ہی خیرہ ہوں دیا نے اچھا بولو سبحان اللہ بابا کہنے لگا حضور سواری آ جائے فرمایا آ جائے حضرت موسیٰ فرما دینے بابے نے ایک باری میرے والد ایک باری آسمان وال ویکھیا بدل دا ٹکڑا فضا چ اڑدا پیا جاوے بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا اللہ دے نبی فرماندے نے میں حیران رہ گیا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا فرماندے نے میں حیران بابا کہنے لگا لج پالا پہ جاؤ سواری آ گئی ہے اللہ دے نبی فرماندے نے پہنا تے بھول گیا میں پوچھیا بابا میں نبی ہاں تو ولی ہے دس کنیاں کو تسبیحاں پڑھ لیاں نے کنیاں کو راتاں جا کے بیٹھا ہے کنیاں کی باتاں کر کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینے بابے دی اچھی خانی کرے گئیاں اللہ دے نبی دے قدم پھڑ کے رو کے کہنے لگا لج پالا نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میرے رکوع تے سجدیاں تے عبادتاں دا کمال ہے فرمایا دس بابا انہیاں شانہ کتھوں لیاں ہونی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردہ رہا میں 20 سال ماں دی خدمت کردہ رہا جڑ ویلے میری ماں دا آخری ویلا آیا میری اماں کہن لگی وے پتر آیا جا جاندی وری پردے سن ماں دے سینے لگ جا میں اپنی ماں دے سینے دے لیٹ گیا میری اماں کہن لگی نیلی چھت والے آؤ اج میں ٹر چلی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتاں کردا رہا اج میں ٹر چلی میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی وری کوئی دعا دینی یا اللہ 20 سال جو کہندی رہی میرا پتر من دارے آئے ایو دعا دینی جی میں اے میری من دارے آئے میں ٹر جاوا تو اے دیا من دار میری من دارے اے میری من دارے تو اے دیا من دارا بھی عرض کہتی نبی اللہ ماں سینے تھے لیٹے میری ماں نے دعا کی تھی ماں دی روح پرواز کر گئی مرنا سارے آوے دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدے کسے دی ماں نہ مرے
نہیں تے پوچھو نہ کلو جنہ دی ماں کوئی نہیں عارف کھڑی میاں محمد بخش دی تروں تڑپ گئی میاں داب رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے پھر ننگا ہوئے پیر مرنے کڈ خالی اے ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جاؤں نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ میرے آقا دا خون پیا نکل جائے کملی والے روندیاں روندیاں کعبے جی آگے سارا دن سرکار کلیاں بہ کے روندے رہے ادھر شام نو امیر حمدہ چاچا شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے او دیاں چیخاں نکل گئیاں کہن لگیاں جے کعبے کولوں گزری سا محمد پیا روندا سی پوچھیا کیوں روندا ہے نوکرانی کہن لگی لوکی آنکھ دینے انو ابو جاؤں لے مارے تے نوکرانی رو کے کہن لگی اج کدیو دا باپ زندہ دا لوکیاں جی یتیم سمجھ کے نہ مار دے اج کدیو دی ماں آمینہ زندہ دی انج نکراں چ بہ کے کلیاں نہ روندا چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جان دے سر چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو سینے نہ لا لے کہن لگے رونا اے بھتیجیا میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں کدے میرا بھی باپ ہوندا لوکیں جی یتیم سمجھ کے نہ مار دے اج میری ماں دیندا دی انج نکراں چ کلیاں بہ بہ کے نہ روندا پر میں کی کراں میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں تے ماوا باج محمد بخشاؤ کون کرے رکھوالی میری بھی ماں زندہ ہوئے تے فرمایا میں نو رون نہ دے میں نکرہ چکو دیوارہ نہ لکھے نہ روندا ماں دی گودی چ لیٹ کے رو لیندا ماں دی قدر پوچھنی پوچھ میرے نبی کو لو گرامی قدر حضرات اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماتے نے مکہ طور تے آیا تے عرض کی تھی یا اللہ میں نبی تے ولی انہیں مرتبہ دیتے نہیں کیا سامان تو بدلن دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرمایا موسیٰ اسے گل تو حیرانوں نے بدل دا ٹکڑا زمین تے بلائے اللہ فرمایا موسیٰ جے کدے بابا ہاتھ چکے دعا کرے نا تے آکھے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا دعا میں او دی ای بھی من لنی ہے کیونکہ میں او دے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھنا تو دی ماں دی دعا وال ویکھنا ماما نو دھکے مارن والیو تے ماما دے سامنے اچھا بولن والیو اج ماما دی قدر کر لو رب کعبہ دی قسم ایک وار اے میوہ چلا جاوے دوسری واری حیاتی چکدے نہیں جے ملدا رسول کریم نے فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہو قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا آج شب برات ہے شب برات نو ہر گناہگار نو معافی مل جاندی ہے ایسی عظیم رات ہے کہ رب اپنی قدرت کاملہ دے نال پہلے آسمان تک آکر اللہ کریم فرماندا ہے کوئی منگن والا منو عطا کراں مگر اس عظیم رات وچ بھی ماں باپ دے گستاخ نو اللہ معاف نہیں کردا اتنی رحمت دے باوجود کہ اللہ نے رات بخشن واسطے رکھی اج دی رات اپنے رسے ہوئے رب نو مناواں دی رات مگر جڑا والدین دا گستاخ حضور نے فرمایا اس رات انہوں بھی معافی نہیں دیتی جاندی لہذا جنہ دے ماں باپ ناراض نے اج قدم پکڑ کے رات تو پہلے پہلے معافی مانگ لو جے تسی چاندے تو ہڈا رب تو ہنو معاف کرے جے چاندے ہو نا کل نو اولاد ادب کرے پھر آج اپنے والدین دا ادب کر لو رات میں جو کم تو آؤ
کو تھوڑی دیر اپنی ماں دے قدمہ چ بیٹھیا کرو، اپنے باپ دے قریب بیٹھ کے دکھ سکھ دی کر لیا کرو۔ نہ تیری ماں تے تیرے باپ نو تیری دولت دی لوڑ ہے، نہ انہاں نو تیری کوٹھیاں دی لوڑ ہے تے نہ کاراں دی لوڑ ہے۔ والدین نو صرف تیرے کول چند منٹ چاہیے دے، او شام نو آ کے جدو بچہ اپنی ماں یا باپ دے قریب بیٹھ دے، ماں باپ دا جگر بڑا بڑا ہو جاتا ہے۔ شام نو تھوڑا جا ویلا اپنی ماں یا باپ کل قریب آ کے ضرور بیٹھیا کرو۔ نوجوانوں بے شمار گلہ نے سا والدیا مگر عرض کراں، میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نو کو مقام ملے آئی تو او دے وچ ماں دیاں دعاواں شامل نے۔ ماں دی دعا نال بندہ نبی نہیں بن سکدا، صحابی نہیں بن سکدا، مگر غوث قطب تے ابدال لوگ جتنے بنے نے ماواں دیاں دعاواں دے نال بنے نے۔ میں ایک دی اگر حیات طیبہ امام بخاری تو لے کے امام ابو حنیفہ تک، اور میں حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ تو لے کے تے باب فرید تک تے غوث پاک تک اگر سناواں تے پیچھے میں دعاواں ماں دیاں نظر آؤں دیا نے۔ ایک دی سیرت اگر میں گفتگو کرا میں بڑا وقت درکار ہے۔ خواجہ خواجگاں امام الاولیاء حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ، وہ ولیاں دا امام جڑا عبادت کر دے تے فرشتوں دی عبادت ویکھنا ہوندے نے۔ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، وہ فرشتے جنہاں نو اپنی عبادتاں تے بڑا مان سی نا، جنہاں آکھیا سی یا اللہ آدم نہ بناویں اسی تھوڑیاں تیری عبادت کرنا واسطے، او فرشتے جنہاں نو اپنی عبادتاں تے بڑا مان سی، او باب فریدی تے خواجہ بایزید دی عبادت ویکھنا ہوندے رہے نے۔ بڑی لمبی گل ہے، حضرت بایزید بستامی دا اولیاء جو مرتبہ تے مقام ہے، آپ نو سلطان العارفین کیا جاندے۔ میں کتابہ پڑھیا کہ شہر بستام دے اندر بارش نہیں ہو رہی، لوگاں نے نماز استسقاء پڑھی، بڑی دعاواں کی تھی بارش نہ آوے، لوگ مایوس ہو کے شہر چ جا رہے تھے کہ سونا جا نوجوان شہر چو باہر نکلیا تے آسمان وال ویکھ کے کہنے لگا ربا تینوں او دا واسطہ جو میرے متھے چ بارش بھیج دے۔ اجی اس نوجوان دے الفاظ پورے نہیں ہوئے تے چھم چھم بارش آ گئی۔ بستام دے لوگوں نے پوچھا سا اینیاں دعاواں کیتیا بارش نہیں آکھی، تو ترلا ہی مارے ہے تے دس تیرے متھے چ ہے کی؟ کہنے لگا میرے متھے چ دو اکھیاں نے۔ لوگا پوچھا انہاں اکھیاں دا کمال کی ہے؟ کہنے لگا انہاں اکھیاں دا جدو بھی وسیلہ پا کے رب کو کچھ منگا رب ضرور دیندا ہے۔ لوگا پوچھا انہاں اکھیاں نال کیتا کیا؟ کہنے لگا انہاں اکھیاں نال میں حضرت خواجہ بایزید بستامی دی زیارت کی تھی ہوئی ہے۔ جڑا بایزید بستامی دی زیارت کرے ہو دا یہ مقام ہے، بایزید دا کی مقام ہوئے گا؟ او خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ تو کسے پوچھے حضور یہ مقام کتھوں لے آجے؟ انہاں زہد تقویٰ تے مجاہدات عبادت کی تھی کہ فرشتے ویکھن آؤندے رہے، عبادت نال فرمایا نہیں۔ حضور مرتبہ رات جگراتے نال فرمایا نہیں۔ عرض کی تھی حضور زہد تقویٰ تے مجاہدات نال فرمایا نہیں۔ پوچھا گیا حضور مقام کتھوں لے آجے؟ یاد بھی معمول اولیاء اللہ دے گھراں دا، جدو بچہ 4.25 سال دا ہوئے تے رسم بسم اللہ کران دینے، کسے ولی نو بلا کے کسے عالم نو بلا کے انہوں بسم اللہ پڑھان دینے، انہوں رسم بسم اللہ کیا جان دے۔ خواجہ بایزید فرما دے جدو میری 4 سال 4 مہینے تے 4 دن دی عمر ہوئی نا تے میری ماں انگلی لگا کے میں محلے دے قاری صاحب کو چھوڑ آئی تے اماں جی نے آکھیا قاری صاحب میرے بایزید نو قرآن پڑھاؤ، رسم بسم اللہ کریے۔ کڑیاں چنگیاں ماما سن، بچہ بول دا سی تو انہوں پہلے قرآن پڑھا دیا سن۔ آج بچہ جب پیدا نہیں ہوندہ تے ماما پہلے سوچا ہوندہ میں ڈاکٹر بنانا ہے، انجینئر بنانا ہے، میں انہوں پائلٹ بنانا ہے، او بڑا ہو کے جہاز بن جاندہ ہے۔ یقین کرو کاش تو سوچے آوے یا اللہ پتر دے ماں گا نہ میں دا عالم دین بناواں گا، حافظ قرآن بناواں گا، او حافظ نام بھی بنیا تینوں قبر چ نیت دا ثواب ملتا رہے گا۔ اپنی اولادہ لے نیت چنگی رکھو۔ خواجہ بایزید نے روز قرآن مجید پڑھ کے آنا تو انہوں پتہ ہے کہ بچہ جو صبح پڑھ کے آوے تو ماما سینے لا لیں دیا تے ماما بڑے پیار نال پوچھ دیا جب میرا پتر کی پڑھ کے آئے،
با یزید فرماتے نے ماں بھی روز پڑھ کے ہونا تے ماں پوچھنا میرا با یزید کی پڑھ کے روز سنا دینا. خواجہ با یزید ایک دن بڑے پریشان صبح صبح مسجد چو گھر آئے. ماں نے سینے لاگے پوچھا پتر کیوں پریشان ہے؟ عرض کی تھی اماں جان اج قاری صاحب نے قرآن مجید ایک آیت پڑھائی او پڑھ کے پریشان ہاں. ماں کہنے لگی بھی وہ کیڑی آیت ہے جنہیں تینوں نکھے جنوں پریشان کر دیتا ہے؟ خواجہ با یزید نے اس ویلے یہی آیت پاک پڑھی. عرض کی تھی اماں جی اللہ قرآن مجید چکندے انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پیدا بھی کر. تے ماں کہنے لگی دے چو پریشانی والی کیڑی گل ہے؟ تے چھوٹے بجے با یزید نے عرض کی تھی اماں چھوٹا جا بچہ دو کام نہیں ہونے، یا اپنا کرا لے تے یا رب دا کرا لے. وہ کنی سیانی ہوئے گی ہو جڑی ماں دی گوچ با یزید ورگا پتر کھیڑیا ہوئے گا. ماں سینے لا کے آکھیا رو نہ تے پریشان نہ ہو، میں تیرا کام سوکھا کر دے نہیں آتا. جاوے با یزید تینوں ماں نے اپنا حق کی معاف کیتا. جا جا کے رب راضی کر. ماں نے اجازت دے دیتی. خواجہ با یزید فرماتے نے اس دن گھروں نکلیا میں 30 سال جنگلاں چ عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی. 30 سال بعد فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے میں اپنے دل چ جھاتی ماری میں ولایت دے کس مرتبے تے پہنچیا. آپ فرماتے نے 30 سال بعد جدوں میں دل چ جھاتی ماری تے دل خالی، جڑے رب نو لبا ٹوریا لبا ہی نہیں، چیخاں نکل گئی. تے خیال آیا با یزید 30 سال چ رب نہیں ملیا کدھر ماں نہ جاندی رہے، چل ہن ماں راضی کریے. خواجہ با یزید فرماتے ہیں میں دوڑیا گھر آیا، آکے دروازہ کھڑکان لگا، اندروں ماں دے رون دی آواز پہ آوندی ہے. با یزید نے کنڈا نہیں کھڑکایا، دروازے چ ویکھیا ماں سجدے چ پئی روندی ہے. اماں رو کے پئی آکھدی ہے ربا 30 سال گزرے نے میرا با یزید بھی چھڑ گیا. تے اماں کہندی ہے ربا میرے پتر دا خیال رکھنا، او دی اماں کول کوئی نہیں. ربا میرے با یزید نو ٹھیڈا نہ لگے، میرے با یزید نو تتی واؤ نہ لگے. ربا میرے با یزید نو دکھ نہ آوے. اماں رو رو کے دعاواں کر دی ہے، آپ باہر پیروں دینے. اماں میں 30 سال ملن نہیں آیا، اج بھی سجدے سے دعاواں کرنی ہے. اماں رو کے پئی آکھے ربا میرے پردیسی دیاں خیراں کرنی آنی، میرے مسافر دی خیر کری. ربا انہوں دکھ نہ دیوی. آپ نے رو کے دروازہ کھڑکایا. اماں پوچھ دیئے وہ کون ہے؟ رو کے کہنے لگی اماں دروازہ کھول، جدے لی دعاواں کرنی ہے او پردیسی آیا. اماں پردیسی آیا 30 سال دا بچھڑا پتر آیا. ماں نے دوڑ کے بوہا کھولیا. ادھی رات تک ماں تے پتر بیٹھ کے گلاں کر دے رہے. سردیاں دی آخر رات راتوں رات ڈھلی تے ماں کہنے لگی بے پترہ میں تہجد دی نماز پڑھنی ہے تے شریعت دا قانون ہے کہ تہجد پڑھنے واسطے تھوڑا سونا پیندا ہے کہ میں تھوڑا سو لواں. با یزید فرماتے نے میری ماں سو گئی کہ میں آج بستر پہ بچھاواں. فرماتے ہیں ماں دی ستی آواز آئی وے با یزید پانی پلا. رو کے عرض کی تھی یا اللہ شکر ہے 30 سال تیریاں منداریاں اج ماں دی منن دی واری آئی ہے. فرماتے نے میں ویکھیا گھڑے چ پانی کوئی نہیں، سردیاں دی رات ہے، دوروں جا کے تو پانی لے کے آیا. آندیاں نو ماں سو گئی. فرماتے نے ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھلوتا رہا. اماں تہجد دی نماز پڑھنی اٹھی. اماں ویکھ کے کہنے لگی وے با یزید ستا نہیں. عرض کردنے اماں ستا نہیں کدھرے ماں طبیعت بنایا جاوا. اماں نے پانی نہیں پیتا، ہاتھ چوکے دعا کی تھی ربا 30 سال تینوں راضی کرتا رہا ہے، اج ماں راضی کر دیتی ہے. میں ماں دعا دینی آؤ میرے با یزید نو بلگا دا امام بناو دے. فرماتے نے رب کعبہ دی قسم ہے اج ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے. اللہ مینوں ولایت دیاں منزلاں طے کراؤ دتیاں. دوڑ کے ماں دے قدم پھڑ کے عرض کیتی
اما معافی دے دے میں بھولے کھیچی رہ گیا وا جیڑی ولایت جنگلاں وچ لبدا رہیا وا مینوں کی پتہ سی ماں دے پیراں تھلے پئی ہوئی جیڑی ولایت میں جنگلاں چ لبدا رہیا او میری ماں دے قدماں تھلے پئی سی پچھو با یزید دے کولوں کیویں ماں چولی پر دیندی دو گڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی ماما بھی ہوئی نہیں تے پتر بھی ہوئی نہیں ہاں ہاں اج بھی ماں کوئی وال کٹان والی نہ ہوئے ادھے بازو پان والی نہ ہوئے تے نخن بدھان والی نہ ہوئے اج بھی کھتر دی چادر لے کے او تہجد دی نماز پڑھنے والی تے لسی ڈڑک دی محمد تے درود پڑھنے والی ماں ہوئے تے دعا کرے پتر اج بھی ولی بن سکدا ہے جدو دیا ماما بال کٹان والیاں آگئیاں پتر ڈکیت پیدا ہو گئے تے جدو دیا ماما تہجد پڑھنے والیاں ہو دیا سن پتر با یزید ورگے جام دے سن آج ماں اونج دی ہو جائے تے دوسرا بابا فرید تے نہیں آونا تے فرید کو غلام تے آوے ہی آوے تو لہذا کوشش کرو اپنے گھران دیا خواتین آج دی بیٹی کل دی ماں ہے اج دی بیٹی نو کملی والے دی بیٹی فاطمہ دی نوکرانی بنا دیو پتر حسین ورگے نہ ہونگے تے حسین دے غلام ضرور ہونگے حسین ورگے تے نہیں آ سکتے حسین دے غلام تے پیدا ہو سکتے آؤ اللہ کریم دی بارگاہ چاخیر تے دعا کریے اللہ حضور دے والدین دا صدقہ چودھری نسیم صاحب دی والدہ درجات دی بلندی فرمائے اللہ انہوں دی قبر منور کرے جنہ دے ماپے زندہ نے اللہ سے تندرستیاں عطا فرمائے اولاد نو ادب دی توفیق دے وے جنہ ہاں دے ٹر گئے نے اللہ انہوں دیاں قبران منور فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین بھئی آج دی تقریر جڑے دوستانو اپنے موبائل دے میموری کارڈ چچائی دی ہوئے مووی والے بھائی بیٹھے نے مدینہ ویڈیوز والے انہ کل ہون بھی تو انہوں موبائل سے تقریر مل سکتی میری آواز ہزارہ موضوعات ہزارہ تقریر انہ کل موجود نے سبابن اللہ میں دیکھ رہے ہیں سیال کوٹ تو آئے نے انہ کل لے لو انہ کل ہزارہ تقریر میری آواز ہر موضوعیاں موجود نے سنو تے اپنے ایمانہ نو تازہ کرو بوٹے نو پانی ملدہ ربے تازہ رہن دے تے ایمان دے بوٹے نو بھی حضور دے ذکر دا پانی ملدہ ربے تے ایمان دا بوٹا بھی تازہ رہن دے اللہ تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین